امریکہ و ناراض اشی من خوستا فریاد اور ادو تن تیار نیو من خوستا جڑا اور ادو تن تیار نیو من خوستا پغمان مغموم نیو من خوستا سرا جڑام نے شریکو دچا مڑے ہوشی نو خلق تازیت لورزی اگر مقصد دا نہیں جدا مڑے والا بیار آپا سائی خوبا دے غم کے ورس رزان شریکائی دا غم سپکائی لما دا مظلوم فلسطین مظلوم رن آگا دی چھ غم شریک اول والا مور سر دے واقعی سوک نشتا چھ کم از کم غم ور سر شریک کی چھ کم از کم دا آغی پر دکھ اور درد کے شریک شی دا آغی بچی دا آغا آغا درد خپل بچو درد گنی زکا غیوی مونگ دی خواہ گورو میں دی خواہ مگورا دل تخو یو حالت دا دے چھ ستاد فریاد اور ادو تم سوک تیار ندے دل تخو دا مسنوئی دا مسنوئی بارڈر اوپا محبت کی خلق دمر گرفتار دی چداغی نہ دا یو فٹ وائلیشن ہوشی توپا کی رہو دی اون دارنگی توپے صفاشی جازو نہ پا ہواشی وی والے یو فٹ دا فضائی حدود و خلاف ورزش ہوئے دا دلتا مسجد اقصا آواز کئی چی چرتا دی زما بچی چی ما دا دے کفار و نازاد کی چرتا دی زما اگر نام لے با چی ما دا دے ناپاک و قدم و نازاد کی چرتا دی صلاح الدین ایوبی جانشینان چھے اسرائیل اللہ شکست ور کی تاریخی اور پا ماں کے دا آزان آوازونا بیا گون چکی خافصوص داد عزت مندو چھے منگر توائیو زما خویندو میندو دے خواہ مگو رہے دلتا ساسو فریاد اور دو والا سکنشتا صرف یو در دے صرف یو در دے دکم درنا چھٹو لد دنیا فریاد اور دلگی گی اور کم در لچے اللہ بیادا طاقت ورکڑے دے چھٹولی دنیا تا داغی مددم کولی شی اور چھکون در اللہ دا اختیار ورکڑے دے چھتا دنیا دا ہر کوٹ فریادم آوری زکا عزت مند آغا جانان پخپل فرمائی انا مبشرهم اذا ایسو کلچ تور تیار شی کلچ نومی دی شی اور بالکل تک تور تیار شی تو پدے تور تیارا کز رہی ہیں امید رنا یما منگور توائیو دا غیو درشتا دے مخبکو آغا در طرف تا او دا سبو اے خاصا اے خاصان رسل وقت پہ دعا ہے امت پہ تیری آکے عجب وقت کڑا ہے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرقن خذ یدی سہل لنا اشکالنا اور شن گمت نہ چل وگر شاہ محمد رسول اللہ دے اسلام پہال خبر شاہ محمد رسول اللہ او حوستا پوینو تاند دے اسلام گلشن اوچین گی ستاد باغ و نپرین گی گی دے والو نے را غرزی گی پدعا در رب در شاہ محمد رسول اللہ او شن گمبد نجل وگر شاہ محمد رسول اللہ او نورانی مخران اما کا چھ دا غم دوران پشاشی دا دا غم شپم و سبا کا دا کار کلب لتاشی اور آنو مالک دنور شاہ محمد رسول اللہ شن گمبد نجل وگر شاہ محمد رسول اللہ اور محمد امین فقیرہ بے زخمی دزڑ پسر شوے دے اسلام پا غم دلگیرا سمر ناقرار مستر شوے مسیحا استاد پر ہر شاہ محمد رسول اللہ